اچھا بھائی ایتھے بندہ کوئی ککر نو گوڈی کردا ہوئے تے لاگوں بزرگ تہاڈا کی نام بزرگ قاری اصغر صاحب لنگن تے اسلم صاحب لنگن کیوں جی تے پرلے قاری صاحب دا کی نام مولانا خلاق صاحب نو پالو تینے لنگن پوت کی کرنا ہے تو آکے تایا میں ککر نو گوڈی کرنا ہے خیر انو امب لگنے انہاں نہ لگا رو پوتے نو چونسے بھی لگنے انو سارنی دسہری سندڑی انوری انور ٹور توتا پری انور ٹور ساری لگنے لگا رہا انو چونسے سندڑی سارے لگنے تے سال بعد انو تکلے لگنے ککر نو بولو کی لگنے تکلے انو تکلے لگنے ایڑے چشتیاں دے بکرے کھا کھا کے جوان نہیں ہوندے بولو اے چشتیاں دے جڑے بندے نے نا بپاری انہاں نو قیامت نو بڑی پوچھ ہونی انہاں چوری ککراں چھانگ چھانگ کے سڑکاں ویلیاں کر دیتی یہ ککر چھانگ کے جڑا بکرا لے جاندے جے نا وہ تے 40,000 دا لاہور ویچ دے جے اتے نو قیامت نو پھینٹی لگو بھی ککراں سرکاری سن چشتیاں لالو اے لالو انہوں چشتیاں لن بھی یاد آگئے چلو باول نگر لالو اے فوٹا باس لالو کھچی والا لالو سارے لالو مدرسے والے لالو یہ بھی اپنی گڑی تکلیف ہوئی ہے اس مان نو اپنی ہوئی اور سجنوں میں سچی گل کی بولو بھائی بپاری ککراں تو لاؤں دے نے کڑی ٹانگی نے تے ایک ککراں کدیاں نے سارے بڑی گل ہے یہ بھی لگتا کوئی لاؤندا ہے میرے پترو مولوی اوے جڑا تاڑی اصلاح کرے میں ایک ایک گل تے کہنا ہی سرکاری چیز نو نہ ہاتھ لایا کر اے آن والی قوم دی امانت ہے آن والی نسل دی امانت ہے سرکاری جنگل نو ہاتھ نہ لایا کر ریلوے دی پٹڑی نو ہاتھ نہ لایا کر سرکاری چیزاں نو ہاتھ نہ لایا کر اللہ دے نبی فرماندے نے جڑا سرکاری چیز نو ختم کرے او دے تے رب رسول دی لعنت ہے جڑا رستے دا نشان ختم کرے کئی بندیاں نے نا آج جڑی تختی نہیں لگی ہوندی وہ تے لکھیا ہوندا 10 کلومیٹر رہ گیا فوٹا باز تے کئی ایڈے امترو صفر مٹا دیندے نے بھی ویکھن والا کہ بھی ایک رہ گیا ہے بے ہدایت ہو تانوں اللہ ہدایت نصیب کرتے نہیں کئی انج دے قسمے چ پانی پھلنے میں ویکھیا شیخو پورے دے نال پڑا فاروق آباد جائیے اوتھے چھوٹا سرکاری ہے تے انہاں 2 نقطے مٹاتے تے لکھیا جھوٹا سرکاری قسمیں انہیں 2 نقطے مٹاتے گئے شرم نہیں آندی حضور نے فرمایا جڑا رستے دا نشان مٹاندا ہے جڑا نشانی مٹاندا ہے تے اللہ رسول دی لعنت میرے نبی نے فرمایا مجاہد جہاد کرے سب تو عظیم عبادت ہے پئی عمر صاحب دجے تجے سارے سنے بیٹھے حضور نے فرمایا جڑا مجاہد جہاد کرے سب تو اولا درجے دی عبادت جڑی ہے نا وہ اللہ دے رستے جان دینا پاک آرمی نے میں سلوٹ پیش کرنا ہے کتنے جوان شہید ہو کے افغانستان دے رستے تے باڑ لا رہے ہیں اور پاکستان دیا سرحدہ محفوظ کرن میں پاک آرمی دی اس محنت نو سلوٹ پیش افغانستان دا بارڈر ڈونڈر لین 14 15 1600 کلومیٹر ڈونڈر لین تے جناب باڑ لگن دی ہم بھی اپنے ملک دی آرمی دا ساتھ دو گے نا انشاءاللہ ہاتھ کھڑے کرو تاڑے ہتھاں نو کی ہویا ہے ماری ذرا کیمرے چ لے آئی ذرا سارا لے آئی اپنے ادارے دا ساتھ دو گے ملک قائم رہے گا پھڑا بیٹھ جا نیچے اللہ جاندہ میرا میں بڑا خوشیں تاڑتے تسی اپنے ملک دے خیر کھاجے سنو ذرا تیاننا گل بڑی وڈی کرن لگا میں میرے نبی فرماندے نے جڑا مجاہد رستے دی جگہ تے قبضہ کر کے خیمہ لاوے او دا جہاد بھی اللہ نو قبول نہیں صحابی نے صرف خیمہ لایا سی رستے تے مصطفیٰ نے فرما دیتا جڑا رستے دی جگہ تے خیمہ لائے اللہ نو دا جہاد بھی قبول میرے بھائیو اسی کتنے مسلمان بے حس ہوتے اسی رستے دی جگہ دنوں دن تنگ کرنا کئی پنڈا جو میں جانا گلیاں جو جنایا نہیں لنگتا جنایا نہیں لنگتا انہی چھوٹیاں خلاق صاحب میں دیکھتا